پوری ہو جائے فرشتیاں دا سردار بیت المعمور دا امام تے خطیب فرشتیاں دا بھی سردار ہے تے خواہش کی پہ کردا ہے کہ یا رسول اللہ میری خواہش ہے کہ قیامت والے دن تاڑے امتی میرے پراں تے قدم رکھ کے گزر جاواں امام الانبیاء کا کریم حضور دے غلاموں پھر سدرات مقام تو سواری اگی چلی حضور فرمایا رف آ گیا فرمایا ایک نور آیا فرمایا جی تے سوار ہو کے میں محمد مکان تو لا مکان ول پیا جانا ہوں اسی جردائی آخنے کوئی رہت سار وچ یار گیا کوئی جا سدرا کے خار گیا کوئی کالیاں زلفاں والا کالیاں زلفاں والا جیڑا لگی عرشاں تو پار گیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ ختم نبوت نعرہ ختم نبوت حضور فرماندے نے پھر سفر اگے چلے آ ایتھے کئی اعتراض کردے نے کہندے جی کیویں ہو سکدا ہے کیویں گئے نے کیڑی سیڑھی تھانی گئے نے کتھوں دی گئے نے کیویں گئے نے اور میں آخنا چلیا اس واسطے عاشقاں لکھیا سی معراج اقراض محبت آجا وہ لوگوں سی معراج اقراض محبت آجا اور نہیں سی ہر کی سمجھ پیچھے والا سدیا طالب گیا مطلوب اتے اور جبریل سی سد لے جا والا باندھ آخنے بنا دروازے آدھے گیا کہ میں عرشاں تے او جان والا باندھ آخنے بنا آواز آدھے گیا کہ میں عرشاں تے جان والا اے پر کلمہ ابر کی او دخل تھے جانے جان والا کوئی بھی تفسیر اٹھا دو کوئی کتاب اٹھا کے دس دیو کوئی پرانی تو پرانی کتاب وچ وکھا دیو کہ حضور نے آکھیا ہوئے یہ دعویٰ حضور دا ہوئے کہ بھائی میں معراج کر کے آیا جتھے بولنا جتھے عقیدے دی بات ہو اتھے بولنا بھی چاہیے نا یہ حضور دا دعویٰ تے نہیں بولو صحیح نہیں حضور دا دعویٰ حضور دا دعویٰ قرآن اٹھا کے دیکھ لو 15واں سپارہ پہلی آیت کسے بھی مسلک دا ترجمہ اٹھا لو گے انہاں اوہی لکھیا سبحان الذی اسرا پاک ہے وہ ذات جس نے سیر کرائی حضور دا یہ دعویٰ نہیں یہ خدا دا دعویٰ تو خدا ہوگا جڑا ان اللہ علی کل شین قدیر ہے ہر چیز تے قادر تبارک الذی بیدہ الملک
واہو علی کل شیء قدیر، مالک تے او جڑا ہر ملکاں دا بادشاہ ہوے جڑا ساری کائنات ہر شے کل شیء قدیر مالک ہے۔ وہ مالک پہ آخد ہے کہ میں سیر کرائیے بے عبدہ ہی اپنے بندہ خاص لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی، مسجد حرام تو مسجد اقصی، الذی بارکنا، الذی بارکنا، الذی بارکنا، الذی بارکنا۔ بابا کی دا ترجمہ میں کہ کسی بھی مسلک دا اٹھا کے دیکھ لو وہی ترجمہ کرن گے کہ مسجد اقصی ہوے جدے اردا گرد اللہ دیاں برکتاں نازل پیاں ہوندیاں نے۔ مسجد اللہ دا گھر ہے، مسجد دے اندر جڑی ساری مسجد ہے جتھے بھی پاکستان دی روئے زمین تے جتھے بھی مسجداں نے ساری اللہ دا جڑا گھر میں، مسجد دے اندر اللہ دی برکت ہے، اللہ دی رحمت ہے۔ مسجد دے باہر نہیں، مسجد دے باہر بولو، مسجد دے باہر، مسجد دے اندر اللہ دی برکتاں نے، اللہ دا گھر ہے، کھاؤ چھوٹا ہوئے بڑا ہوئے جویں دا بھی ہوئے ہو، جڑا اللہ دا گھر ہے او دے اندر برکتاں نے۔ تے قرآن پہ کہندا ہے اقصی الذی بارکنا، اندر تے جڑیاں ہیں او دے اردا گرد بھی اللہ دیاں برکتاں نے۔ میں سوال کراں گا یار مسجد اقصی بھی مسجد ہے، اللہ دا گھر ہے، ساڈی مسجد بھی مسجد ہے، اللہ دا گھر ہے، ساڈی مسجد دے اندر برکتاں نے، باہر نہیں۔ داتا صاحب دی مسجد دے اندر برکتاں نے، باہر نہیں۔ بادشاہ مسجد دے اندر برکتاں نے، باہر نہیں۔ فیصل جڑی مسجد ہوندا سا انہوں جناب والا بنا لیا، سیرگاہ بنا لئیے نا، مسجد دا نام جان بس ایک نام رہ گیا، اساں جناب والا فوٹو شوٹ والا سسٹم بنا لیا اوتھے نا۔ فیصل مسجد دے اندر ہے، باہر نہیں۔ پر اتنے قرآن پہ کہندا اقصی الذی بارکنا، اے دے ارد گرد جڑے اللہ دی برکتاں نے۔ پوچھا جائے کسی کو کہ یار پھر یہ تے دسو نا ساڈیاں مسجد دے اندر برکتاں نے، اس مسجد دے اندر بھی تے باہر بھی برکتاں نے، باہر دی وجہ کی ہے؟ باہر دی وجہ کی ہے؟ علماء محققین لکھ دے نے فرمایا دنیا والیو اس مسجد دے ارد گرد اللہ دے نبیاں دیاں قبراں مبارکاں نے، اللہ دے نبیاں دیاں قبراں مبارکاں نے۔ فرمایا جتھے نبیاں دا جسم مقدس ہوئے اتھے رب دیاں برکتاں نازل ہوندیاں ہیں۔ پھر آقا کریم علیہ السلام فرمایا پھر سفر اگے جاری، چل دیا ثم دنا دا مقام آیا، فرمایا حجابات اٹھدے پہ جاندے نے، حجابات اٹھدے پہ جاندے نے۔ آقا کریم فرمانے نے چل دیا پھر آواز آئی ادن منی یا محمد، اے پیارے محمد ہون قریب آؤ۔ حضور فرمایا جدو آواز آئی ہے وہ آواز مینوں ابو بکر صدیق دی پئی لگ دی ہے۔ آواز آئی ادن منی یا محمد یا احمد، اور پھر میں اور اگے چلیا، اور اگے ثم دنا دا مقام آیا، ثم دنا دا مقام آیا، حجابات دے پردے پہ اٹھ دے نے۔ پر میں ثم دنا دے مقام تو بعد فتح اللہ دا مقام آیا، پھر فرمائے حجابات اٹھ دے گئے، فکانا کعبہ قوسین دا مقام آیا، فکانا کعبہ قوسین دے مقام تو بعد فرمایا او ادنا دا مقام آیا، او ادنا، او سارے بولو او ادنا دا مقام۔ مشکات شریف صفحہ نمبر 70، صفحہ نمبر حضور فرماتے ہیں حجابات اٹھ دے گئے، حجابات اٹھ دے گئے، حجابات اٹھ دے۔ مشکات شریف کے اندر اس بات دا حوالہ موجود ہے، صفحہ نمبر 70 جے، صفحہ نمبر بھی میں پیدا سنا، کتاب دا نام ہی پیدا سنا۔ تیرے میرے مصطفیٰ فرمان رأیت ربی فی احسن صورہ، تھوڑی کہی جو سبحان اللہ، اس جمعے تسی 10 باری سبحان اللہ کو تاں بھی تھوڑا گاجی کا خودرا سبحان اللہ۔ رأیت ربی فی احسن صورہ، مشکات صفحہ نمبر 70، اور بھی موت کتاباں دے اندر حوالہ موجود ہے، امام احمد بن حنبل نے بھی لکھا ہے، ابو داؤد شریف کے اندر بھی حوالہ موجود ہے۔
فرمایا لوگو میں اپنے رب نو احسن تے سونی صورت وچ ویکھ کے آیا. رائت ربی فی احسن صورت. میں رب دی اپنی قدرت و شان دے مطابق رب دی ربوبی جو جلوے بکھائے. کوہ تور حکم ہویا لن ترانی موسیٰ موسیٰ تو تے ویکھ ہی نہیں سکدا. ایتے حکم پہ آندا سونا او ادنا ہور قریبا فکان قاب قوسین او ادنا ہور قریب آ جا. اتنا قریب کہ دو ہتھاں دا فاصلہ. کچھ مفسرین کرام نے کہا کہ دو کماناں دا فاصلہ اور اس تو بھی تھوڑا او ادنا اس تو بھی تھوڑا ہے. اللہ اکبر کبیرہ. جو تیرے میرے مصطفیٰ رب دی ربوبیت دی بارگاہ وچ حاضر ہوئے یار کول جاوے نا تے کو تحفہ لے کے جاندا ہے. مالک نے فرمایا محبوب اج میری بارگاہ وچ آیا ہے تے سونے کی لے کے آیا ہے؟ تیرے میرے مصطفیٰ نے عرض کی تھی مالک میں او لے کے آیا جو تیری بارگاہ وچ ہے ہی کوئی نہیں. جڑا کل شے قدیر ہے حضور دی بارگاہ وچ ادب کر رہے مالک میں او لے کے تیری بارگاہ وچ کوئی نہیں. التحیات للہ والصلوات والطیبات. مالک میں عاجزی انکساری لے کے آیا جڑی تیری بارگاہ وچ کوئی نہیں. التحیات للہ والصلوات والطیبات. مالک میری تمام قولی عبادتاں فعلی عبادتاں تیرے واسطے نے. جدو یہ ساری بات ہو گئی مالک نے فرمایا السلام علیکہ ایھا النبی. کسی بھی مسلک دے علماء کو پوچھ لیا جائے بابا ایھا النبی اے دا مطلب کی ہے؟ اسی نماز میں سلام آکھنے ہیں السلام علیکہ ایھا النبی کہ اے نبی تاڑے تے سلام ہوئے. اے نبی تاڑے تے بولو بولو اے نبی تاڑے تے سلام ہوئے. پھر اپنے عقیدے تے ناز کریا کرنا. ساڈا عقیدہ اعلی حضرت عظیم البرکت امام احمد رضا خان فاضل بریلوی اگر تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میری چشم عالم سے چھپ جانے والے. پھر جناب والا اجابات اٹھ دے گئے. فرمایا پھر رب نے اپنی قدرت شان دے مطابق فرمایا اپنا ہاتھ میرے دو کندھیاں دے درمیان رکھیا. پھر میں ٹھنڈک محسوس کی تھی اپنے سینے دے اندر. ٹھنڈک محسوس کرنے تو بعد ہر او چیز دا علم میرے سینے میں آ گیا. زمین و آسمان ہر شے جتھے جتھے رب دی ربوبیت ہر چیز دا علم میں مصطفیٰ دے کول آ گیا. پھر بات مختصر کرنا. حضور نے فرمایا 50 نمازاں ملیاں. کنیاں نمازاں؟ 50 نمازاں دا تحفہ ملیا امت دے واسطے. حضور لے کے آگے واپس 6ویں اسمان تے. کنیاں اسمان تے؟ 6ویں اسمان تے حضرت موسیٰ علیہ السلام عرض کی تھی حضور امت دے واسطے کی تحفہ ملیا جے؟ کائنات دے والی رحمت للعالمین مصطفیٰ نے فرمایا پیارے موسیٰ امت دے واسطے 50 نمازاں دا تحفہ ملیا ہے. لوگ دوست کہنے نا کہ وسیلہ جڑا نا جی وہ غیر اللہ کو جڑا نا تسی منگ دے اللہ کو منگیا کرو. میں پھر انہاں دوستاں کے ہاتھ جوڑ کے آکھاں گا یار پھر تسی نمازاں 50 پڑھیا کرو. یہ حضرت موسیٰ کلیم اللہ دے وسیلے نال سانو 5 ملیاں نے. انہاں پھر 50 پڑھنیاں چاہیے نا. اللہ اکبر. عرض کی حضور میں تو تجربہ کیتا انہاں نے یہ پڑھنی ہے 50. حضور جاؤ تیرے میرے مصطفیٰ پھر 6ویں اسمان تو رب دی ربوبیت وچ حاضر ہوئے. عرض کی سونا کہ یار تیرے میرے مصطفیٰ علیہ الصلوۃ چکر لگاندے رہے 5 کر پھر 5 حتیٰ کہ 9 مرتبہ تیرے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام حضور رب دی بارگاہ وچ گئے نے تے ہر ایک پھیرے 5 کٹ دیاں گئیاں 5 رہ گئیاں. حضرت موسیٰ کلیم اللہ عرض کی یا رسول اللہ امت نے پڑھنی آیا بھی نہیں دے پڑھنیاں جڑے نہیں نہ پڑھتے انہیں جو بولے آگے پڑھنیاں یہ نہیں ابھی نہیں جو پڑھنی. حضور ایک پھیرا اور لا دے تیرے مصطفیٰ کتاباں دے وچ الفاظ لکھے نے. حضور نے فرمایا پیارے موسیٰ اور میں رب دی بارگاہ وچ جاندیاں حیا پئی آوندی ہے. اللہ اکبر کبیرہ. حضور میرے مصطفیٰ جدو نماز 50 لے کے آئے نا حضرت موسیٰ کلیم اللہ آپ دے وسیلے دے نال آپ نے اسی یہ نہیں کہا کہ انہوں نے کہنے آپ دے وسیلے دے نال 5 جدو رہ گئی نا تیرے میرے مصطفیٰ آئے چہرے تے تھوڑی جی غمگین ہوئے چہرے تھوڑا غم ہویا
हुक्म है फरमाया प्यारे हबीब तेरे ते गमी दे सार क्यों ने? अर्ज की मालिक 50 नमाज़ां मिलियां सन ते 5 रह गई ने। 50 नमाज़ां मिलियां सन ते 5 रह गई ने। सोचदा ये वहां कि अगर मेरी उम्मत 50 पढ़ती तो 50 का सवाब मिलना सी। हुण मालिक 5 रह गई ने। आवाज कुदरत आई फरमाया प्यारे हबीब फरमाया तेरा उम्मती जेड़ा बखलूस नीयत दे नाल अच्छे तरीके नाल फरमाया 5 पढ़ेगा फरमाया मैं तेरा रब हो के ऐलान तय करना असीं उहनूं 50 का सवाब अता कर देंगे। ते उम्मती नूं चाहिए ना नमाज पढ़नी, उम्मती नूं चाहिए नमाज पढ़नी। ये मेरा अज दा तोहफा है उम्मत दे वास्ते मिलिया। फरमाया पढ़नी 5 ने तो सवाब किनियां दा? उच्चा बोले सवाब किनियां दा? 50 दा। ये हुजूर दी उम्मत में शरफ हासिल है ना। अल्लाह अकबर कबीरा। हुजूर दे गुलामों तेरे मेरे मुस्तफा वापस जो आए हुजूर वापस तशरीफ फरमा होए अजे हुजूर ने किसी नूं दसिया नहीं। हुजूर मस्जिद हरम में चले ने खाने काबे में चले ने ते एक लौंडी ने गुलाम एक औरत गठरी ला के उची उची पई होंदी है। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने करीब जाके हुजूर फरमा लगे ऐ बीबी क्यों पई रोनी है? उन्हें के रोनी इस वास्ते आ कि जेड़ा मेरा मालिक है ना वो बड़ा जाबर है, वो बड़ा जुल्म करता है। तो मैं दाने पीन वास्ते गई सा ते मैनू बुखार आ गया ते मैं देर नाल आई हां ते रोनी इस वास्ते मैं अपने मालिक को जावांगी वो मैनू मारेगा वो मैनू तकलीफ देवेगा। तेरे मेरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम सुनो गुलामो हजूर ने फरमाया मस्जिद अक्सा विच सारे नबियां ने अपनी अपनी खूबियां ते शानां बयान कीतियां ने अपना अपना उन्हें जिक्र किया है। हजूर ने फरमाया मैं उथे भी अपनी उम्मत दे गुलामां दा जिक्र कीता। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अरसलनी रहमतल लिल आलमीन। अल्लाहु अकबर कबीरा। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम आखिरी बात है हुजूर दे गुलामों तेरे मेरे मुस्तफा ने ना उस औरत की गठरी उठाई अपने सिर पे रखी। यार सदके जावा मुस्तफा दी रहमत उठो गठरी सिर पे रखी मदीने दे माही ने उस यहूदी के दरवाजे ते आ गए दस्तक देती। यहूदी बाहर आ गया। यहूदी बाहर आके कह लगा मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं कितनी मरतबा तेनू आख्या कि मैनू कलमे की दावत ना दिया कर मैं तेरा कलमा नहीं पढ़ना मैनू कलमे वास्ते ना आख्या कर। तेरे मेरे मुस्तफा फरमा लगे फरमाया यहूदिया अज मैं कलमे वास्ते ते नहीं आया फरमाया अज मैं इस तेरी गुलाम तेरी लौंडी दी सिफारिश वास्ते आया। फरमाया इनू कुछ आखी ना इनू मारी ना बेचारी बीमार सी बुखार सी। जदों इन्ने जुमले उस यहूदी ने सुने ना ते दौड़ के अपने घर में गया एक पुरानी जी किताब लिया के सामने खलो के हजूर ने कह लगे ऐ मुहम्मद सच सच दसी राती मैं राज ते गया से ओ बाबा अपने नहीं यहूदी पे आखदा किताब का हवाला लो मैं जिम्मेदार हां यहूदी पे आखदा ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सच दसिया जे राती मकान ना मकान दे गए हो। हजूर ने फरमाया ये ते मैं अबू बकर ने भी नहीं दसिया ये अबू बकर सदीक ने भी नहीं दसिया किसी ने जिक्र नहीं किया। उन्हें कहा साडियां किताबां में लिखिया है साडियां किताबां में लिखिया राती ओ सोना मिराज ते जावेगा ते सवेरे उठ के लौंडियां दी सिफारिशां करदा होगा। अपने कबीले खानदान में रौला पलगा ओए सारे आज गए इस मुस्तफा दा कलमा पढ़ लो भाई कलमा पढ़ के गुलाम बन जाओ। ये अल्लाह दा सच्चा रसूल बन के आया जे ये अल्लाह दा सच्चा नबी बन के आया है। दोस्तां दी वकार हुजूर दे गुलामों इमराज दी तोहफा जेड़ा हुजूर नूं उम्मत दे वास्ते मिलिया नमाज है। खुदारा नमाज की पाबंदी करो जो उम्मती एक नमाज नहीं 5 नमाजा पढ़ेगा खलूस नीयत दे नाल रब 50 का सवाब अता फरमाएगा। तो यार कितनियां बहारां ने सिर्फ इस वास्ते कि साडी निस्बत मुस्तफा दे नाल है। रब्बुल आलमीन हुजूर दा सदका